علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باج محمد دا، علی باج محمد دا کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، اچھی ذات علی دیے، اچھی ذات علی دیے، نعرہ حیدری، اچھی ذات علی دیے، اچھی ذات علی دیے، علی دیے، اچھی ذات علی دیے، کائنات علی دیے، او کائنات علی دیے، علی جتن کسے دیوی، علی جتن کسے دیوی، جاگیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، کعبے وچ آوڑے، کعبے وچ آوڑے، مسجد وچ جاوڑے، مسجد وچ جاوڑے، علی ورگی کسے دیوی، علی ورگی کسے دیوی، تو کیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، کوئی پیر وکھا مینوں، کوئی پیر وکھا مینوں۔